نوجوانوں قولیں دے والی جدو رمضان شریف ہوندہ ہے حدیث پاک جاندہ صحابہ فرما دینے رمضان شریف جو نبی پاک انج سخاوت کر دینے انج سخاوت کر دینے انج سخاوت کر دینے کہ تیز آندھی تے طوفان بھی میرے نبی دی سخاوت دا مقابلہ نہیں کر سکتا عام دنہ دے اندر میرے نبی دی سخاوت دا حال ہے کہ نبی پر پاک انج سخاوت فرما دینے کہ حدیث پاک جی ہوتا ہے کہ میں موسلدار بارش بس دی ہے انج میرے نبی سخاوت کر دینے کہ میں موسلدار بارش پنجابی چکاواں جی میں چڑی لگ جاندی ہے کہ بزرگ کے اندر جدو چڑی لگ جائے کئی دن لگاتار بارش ہوندی ہے کچھے مکان وچوں پیندن چھتاں وچوں جاندیاں مکان دیاں چھتاں وچ پانی ٹپک دے انی بارش ہوندی ہے جدو جھڑی لگ جاوے جدو موسلادھار بارش وسدی ہے وہ اپنا تے بیگانہ نہیں ویکھدی اچا تے نیواں نہیں ویکھدی وہ گورا تے کالا نہیں ویکھدی وہ گندا تے پاک نہیں ویکھدی بارش ہر جگہ وسدی ہے میرے نبی بھی انج سخاوت کر دینے اپنا بیگانہ ویکھ دئی نہیں کہ میں موسلادھار بارش وسدی ہے کہ تے عام دنہ چ سخاوت ہے پر جدو روزے دا مہینہ آوندا ہے میرے نبی انج سخاوت کر دینے کہ طوفان بھی نبی دا مقابلہ نہیں کر سکتے میرے نبی دے کرم دے دروازے کھل جاندے نے کرم دے دروازے کھل جاندے نے وہ نبی جیڑا ایڈا سخی ہے جیڑا ایڈا سخی ہے ایک یہودی میرے نبی دا مہمان بن کے آیا کہ گھر میں کھانا واسطے کچھ نہیں نبی پاک نے اپنے صحابی حضرت ابو رافع نو فرمایا او یہودی دی دکان تے چلا جا تھوڑا جیا جاؤں یا آٹا ادھارا لے کے آؤ وہ یہودی کہنے لگا نا میں ادھار نہیں دینا اپنی زیرہ گروی رکھو میرے نبی نے اپنی زیرہ گروی رکھ کے کہ جاؤں منگا کے آٹا منگوایا او دی روٹی پکا کے یہودی پرونے نو کھلا دیتی نوجوانوں او نبی جڑا یہودیاں نو بھی خالی نہ جان دے وے او نبی جڑا ایڈا سخی ہے کملی والے دیوار کا چک یہودی آیا کہ کہنے لگا محمد آج جڑا دو پہاڑاں دے درمیان جنیاں بکریاں نے یہ ساریاں مینوں دے میرے نبی نے ساریاں بکریاں دے دیتیاں او بکریاں دی جنہ دی وادی بھری ہوئی کم از کم 10,000 بکریاں نے کہ میرے نبی نے ایکو بار کہنے تے منگن تے دے دیتیاں نوجوانوں اے ہی نہیں او نبی جی دی سخاوت اے حال صفوان بن امیہ کلمہ پڑھ کے میرے نبی کل 3 بار آئے ہر بار میرے نبی نے 100 اونٹ عطا کیتے او نبی جی دی سخاوت اے حال 10,000 بکریاں کسے نو دیتیاں او نالے کلمہ پڑھتا جاوے نالے آکھے لوگوں جاؤ جا کے محمد دا کلمہ پڑھ لو محمد اینا دیندہ جے غریبی دا خوف ہی مکا دیندہ جے او نبی جڑا ایڈا سخی ہے نوجوانوں میں کتاباں جی پڑھے آؤ دنیا جا بڑا بڑا سخی ہے جدا نا حاتم تائی ہے اس حاتم تائی نو ملن واسطے بڑے بڑے وزیر بیٹھے بڑے بڑے امیر بیٹھے اچانک ایک منگتا آیا حاتم تائی نے منگتے نو سارے وزیران تو اچھا کر کے بٹھایا کہ لوگاں اکھیا اے منگتے نو وزیران تو اچھا بٹھایا ہی کہنے لگا میں نو ملن آئے نے اے میری سخاوت چرچے سن کے آیا ہے تسی بھی رمضان شریف پہ عرض کرے آ جائیں او حاتم تائی کل منگتا آیا او اچھا کر کے بٹھا دائیں اسی بھی منگتے بن کے آئے سونے اپنے یار دیا سخاوتہ دا واسطہ ہی سانو بھی خالی نہ بیجی کملی بالیا تیریاں سخاوتہ دے بوئے کھل جانے سونے سانو بھی خالی نہ بیجی تے آری بلا لوگاں تے بڑی پیار دی گل لکھی اللہ فرماتا وَأَمَّا سَائِلَ فَلَا تَنْهَرْ اللہ نے فرمایا کملی والے آؤ یہ کو سوالی آ جائے جھڑکنا ماری
چھڑک نہ ماری جدو قیامت دا دن آنا ہے میرے نبی سانو لے کے رب کھل جانا ہے تے عرض کرنی ہے یا اللہ تو آکھیا سی کوئی آ جاوے تے خالی نہ جان دیں میں غلام لکے آیا ہوں میں تیری من در ہوں تو میری من کے معاف کر دے